الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى وصحابه وازواجه واولاده وذرياته واولیاء امته وعلماء اہل سنته اجمعین. اما بعد، بسم اللہ الرحمن الرحیم. ذالک الکتاب لا ریب فیہ، صدق اللہ العظیم. ایک دفعہ سارے صلاۃ و سلام بڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین. بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ. صلو علیہ وآلہ. حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب نبی. لغم ہوں کا لغمی، جسم ہوں کا جسمی، فرق نہیں مابین پیا. گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ناک سہارا پیر کامل کامل ہرا رہنما. اللہ محمد چار یار، حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید. حمد و ثنا بعد تاجدار رب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر فخر السادات پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ والا شان پیر سید بلال حسین شاہ صاحب گردیزی مدد والی فخر السادات پیر طریقت رہبر شریعت پیر سید ارشد حسین شاہ صاحب گردیزی مدد والی جانشین شہید پاکستان فخر ملت اسلامیہ حضرت علامہ ڈاکٹر راغب حسین نعیمی صاحب مدد والی پیر طریقت رہبر شریعت یادگار اسلاف حضرت علامہ پیر محمد صدیق نقشبندی صاحب مدد والی فاضل محتشم حضرت علامہ مفتی لیاقت علی صاحب مدد والی مجاہد اہل سنت مولانا عبد المصطفیٰ چشتی صاحب خطیب ذیشان واعظ شریف بیان علامہ غلام یاسین فریدی صاحب دیگر جید علماء کرام اسٹیج دی زینت سب میرے مسلک دی بہار میرے سر دا تاج. اللہ کریم منوں تے توانوں ہمیشہ علماء حق دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے. حضرت علامہ مولانا غلام مرتضی صدیقی صاحب مدد والی دیگر علماء کرام انہاں دی موجودگی دے اندر چند گھڑیاں گفتگو کر کے میں اپنی آخرت دا سامان جمع کرنا. اللہ تعالیٰ حق بیانی دی اور اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. تھوڑا جے اگر قریب ہو جاؤ تو مینوں تواڈے نال گفتگو کرن چ اور تواڈی زیارت کرن چ بھی آسانی ہو جائے گی. تھوڑا جہا پچھلے بندے بھی حرکت فرماؤ برکت بڑی ہوئے گی. سبحان اللہ. تہاڈا پہلا درویش اگے بیٹھا ہے، تسی بھی قریب آ جاؤ. سبحان اللہ.
جامعہ دے کافی سارے طلباء کرام تشریف فرما نے. اللہ کریم انہوں عظیم عالم دین بنائے اور انہاں دا ستارہ ہمیشہ چمکدا رہے. میرے تو قبل خطیب پاکستان واعظ شریف بیان سرمایہ اہل سنت اور میری انہوں نے بڑی ایک محبت ہے علامہ پیر سید برہان حیدر شاہ صاحب مدظ اللہ علی خوبصورت ولولہ انگیز خطاب فرما چکے نے. میں بھی امتحان دی صف وچ بیٹھا سا. ہن چند کڑیاں واز کرن دا موقع ملے ہے. محترم خان صاحب اور محترم میاں اشرف صاحب اور دیگر احباب محبت، میں چند کڑیاں بس بیٹا گفتگو اپنی بند کرو، میری گفتگو سنو ذرا. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ. یہ وہ کتاب ہے جدے اندر شک تے شبہ دی بھی گنجائش نہیں. ادارے دا چونکہ سالانہ پروگرام ہے دستار فضیلت دا، میں اس حوالہ نال چند ساریاں مروزات عرض کرنیاں نے. خوشی اس بات دی مینوں زیادہ ہے کہ اے جڑی مسند پیراں علی انہاں نے خالی اپنی گدی واسطے سلسلہ نہیں رکھے یا بلکہ قرآن و سنت دی اشاعت دا سلسلہ جاری رکھے ہے. دور حاضر دے اندر لوگ اپنے آباؤ جداد دیاں گدیاں تے بیٹھ کے مال تے اپنی جیباں چ پا رہے نے، لیکن قرآن و سنت دی اشاعت واسطے کوئی ورلا موتی کم پیا کر دے. ایسے مشائخ جڑے قرآن و سنت دی اشاعت واسطے اداریاں دی خدمت وچ مصروف نے، اللہ تعالیٰ انہاں نوں کامیابی و کامرانی عطا فرمائے. تو میں عرض کر رہا سا ذالک الکتاب لا ریب فیہ، وہ کتاب ہے جدے اندر شک تے شبہ دی بھی گنجائش ہے. دنیا تے بڑے بڑے لکھاری آئے نے، انہوں نے کتاباں لکھیاں نے. کسی نے کتاب 50 ورق دی، کسی نے 100 ورق دی، کسی نے 500 ورق دی، کسی نے 1000 ورق دی. اپنے اپنے علم دے مطابق کتاباں لکھیاں. لکھن تو بعد کسی اہل علم نو دے کے نظر ثانی کروائی. نظر ثانی کروا کے پھر اس کتاب نو کمپیوٹر چ تیار کیتا گیا. پھر دا ٹائٹل چھپیا، کتاب چھپی، ٹائٹل دے وچ کتاب لگی، بازار وچ آئی، لوگاں خرید کے مطالعہ کیتا، علم حاصل کیتا. حضرات کتاب دے اختتام تے ایک جملہ لکھیا ہوندا، اس جملے دی طرف میں تہاڈی توجہ دلانا چاہنا. اس کتاب کو پڑھنے والے اگر آپ کی نظر میں کوئی غلطی گزری ہو، از راہ کرم اردو بازار اینے نمبر دکان لاہور یا کراچی دا ایڈریس دے کے آندے نے، سانو خط ڈالو، ساڑی غلطی ارسال کرو تاکہ آئندہ ایڈیشن وچ ایک غلطی نہ چھپ سکے. حضرات کتاب دے اینڈ تے جملہ لکھیا ہوندا ہے، کتاب پڑھنا لیا جے تیری نظر چ کوئی غلطی گزری ہے تو سانو اطلاع کرو تاکہ آئندہ ایڈیشن جدو چھپوائیے مزید کتاب غلطیاں تو صاف تے شفاف کر کے چھپوائیے. میں صدقے جاواں کائنات دے رب تو صبح فجر پڑھ کے ذرا باواز بلند 33 دفعہ سبحان اللہ کہہ لیا جے. ہن صرف اینی کو اونچی آکھو کہ نال دا سوندا رہے. حضرات صدقے جاواں خالق و مالک تو
جس نے 5 سپارے بیان کر کے گل نہیں کی تھی، 10 سپاریاں تو بعد گل نہیں کی تھی، 20 تے 30 سپاریاں تو بعد گل نہیں کی تھی، ازے قرآن دی ابتدا ہے، فرمایا پڑھن والیا دھیان نال پڑھی، ذالک الکتاب لا ریب فیہ، غلطی تے بڑی دور دی گل ہے، یہ وہ کتاب ہے جہدے اندر شک تے شبہ دی بھی گنجائش نہیں، پکیزہ منزہ اعلیٰ عرفہ مبرہ پاک کتاب ہے۔ حضرت جنید بغدادی علیہ رحمہ بہت بڑے ولی کامل ہوئے نے، علماء میرے نالوں زیادہ انہوں نے جانتے ہیں اور زیادہ اچھا بیان کر دینے۔ میں بھی ایک گل اتھے ایڈ کرنا چاہنا، حضرت جنید بغدادی علیہ رحمہ نے ایک کتاب لکھی تصوف معرفت، 10 سال لکھ دے رہے، 10 سال نظر ثانی کر دے رہے کہ دے وچ کوئی غلطی نہ میرے کو لکھتی ہوگی، 20 سال گزر گئے، 10 سال اس خیال چ گزارے انہوں چھپوا کے منظر عام تے لے آواں کہ نہ لے آواں، 30 سالاں تو بعد وہ کتاب ایک بیگ چ بند کی تھی، اپنے مرید نو آکھے نو اٹھا انہوں پانی دی سپرد کریا، انہوں پانی چ پھینکیا، سمندر چ پھینکیا، مرید نے بیگ اٹھایا، بیگ بڑا ہلکا لے کے گیا، انہیں سمندر دے اندر پھینکیا، پانی دے اتے اتے تیرن لگ پیا بیگ، چند سیکنڈ تیریا پھر فوری نیچے چلا گیا۔ مرید بڑا حیران ہویا کہ انہوں تیرنا ہی چاہیے سی، یہ نیچے کیوں چلا گیا؟ یہ اندر وزنی چیز کو نہیں سی، چند سیکنڈ تو بعد نیچے چلا گیا۔ مرید حیران ہویا، کافی دیر کھلو کے ویندا رہا۔ الغرض بڑی قابل غور، لے گیا کوئی؟ حضرات توجہ ہوئے، بڑی قابل غور، مرید حیرانی دی عالم دے اندر واپس آیا، آکے اندھے حضور جنید بغدادی وہ بیگ دے اندر کی سی؟ حضور اٹھان چ بڑا ہلکا سی، پانی دی سپرد کیتا ہے، چند سیکنڈ کے بعد فوری نیچے چلا گیا ہے، حضور دی وجہ کی ہے؟ وہ کیڑی ایسی وزنی چیز سی جڑا فوری نیچے چلا گیا ہے؟ حضرت جنید بغدادی علیہ رحمہ فرمان لگی، وہ اندر ایک کتاب سی جڑی تصوف معرفت لکھدا رہا، 10 سال لکھدا رہا، 10 سال نظر ثانی کردا رہا، وہ کوئی غلطی نہ رہ گئی ہوئے، 10 سال اس خیال چ گزارے نے چھپوا کے منظر عام تے لے آواں کہ نہ لے آواں، اندر 30 سالاں تو بعد میں اس نتیجے تے پہنچیا، جنی دیر تک اللہ دی کتاب قرآن باقی ہے اونی دیر تک کسی اور کتاب دی ضرورت ہی کوئی نہیں، اونی دیر تک کسی اور کتاب دی ضرورت نہیں، چونکہ ہر چیز دا علم قرآن دے اندر ہے، جغرافی دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر، زمینہ دا ذکر قرآن دے اندر، آسمانہ دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، شمال دا ذکر قرآن دے اندر، جنوب دا ذکر قرآن دے اندر، معرفت دیاں باتاں قرآن دے اندر، تصوف دا ذکر قرآن دے اندر، چاند دا ذکر قرآن دے اندر، سورج دا ذکر قرآن دے اندر، روشنی دا ذکر قرآن دے اندر، اندھیرے دا ذکر قرآن دے اندر، پہاڑاں دا ذکر قرآن دے اندر، چوٹیاں دا ذکر قرآن دے اندر، حضرات دریاواں دا ذکر قرآن دے اندر، سمندر دا ذکر قرآن دے اندر، طغیانیاں دا ذکر قرآن دے اندر، لہراں دا ذکر قرآن دے اندر، موجاں دا ذکر قرآن دے اندر۔ حضرات گرامی توجہ دی آ جائے، مکے دیاں گلاں قرآن کے اندر، مدینہ دے تذکرے قرآن کے اندر، جہنم دے اگاریاں دیاں گلاں قرآن کے اندر، جنت دے نظارے قرآن کے اندر، ہر چیز دا علم قرآن کے اندر ہے، تو قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں اداواں بن کے نازل ہویا ہے۔
سارے محبت نال آکھو ذرا سبحان اللہ. پیران نے تانوں خطاب سنایا ہے تے بڑی بمشکل تواڈے کولوں آواز کڈائی ہے. جنی دفعہ پیر سید برہان حیدر شاہ صاحب نے تانوں آکھیا نا اچھی بولو، میں انی دفعہ نہیں کہن والا. یہ گل ذہن چ رکھیا جے، جیڑا بندہ اچھی نہ بولیا میں تقریر چھڑ کے کول آ جانا ہے، انہوں میں کھڑا کرنا ہے، دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی میں پورا سننا ہے. تو کام خراب نہ کریا جے. ذرا سارے بولو. اے جڑے مدرسے دے طالب علم بیٹھے نے نا، انہاں کولوں تے سبحان اللہ لینی انجے جویں مودی کولوں کشمیر لینا ہے. انہاں کول تے سبحان اللہ بڑی اوکھی لبنی ہے. تے تسی جڑے بندے بیٹھے ہو نا، تسی ذرا دب کے بولو، عقیدت نہ بولو، سارے بولو سبحان اللہ. اس طرح تسی بولو گے تو بڑا لطف آئے گا. اے بیٹا چہرہ ننگا کر لے، کوئی کرونے دا مسئلہ نہیں ہونا، کوئی ٹینشن نہیں. ہن تے حکومت نو اپنا مسئلہ پہ گیا ہے، او دے واسطے کرونا نہ فروری چ پیدا کر دین تے وکھری گل ہے، باقی کوئی مسئلہ نہیں ہے. لیکن توجہ ہوے، بڑی قابل غور، ہر چیز دا علم قرآن کے اندر ہے. کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں اداواں بن کے نازل ہویا ہے. میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر حضور غلاماں دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر حضور غلاماں نو جہاد واسطے بلان تے ذکر قرآن دے اندر حضور جہاد واسطے لے کے جان تے ذکر قرآن دے اندر حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر حضور. حضرات گرامی برباد کرو، ادھی تے تساں کر چھڈی توجہ لوکاں دی اپنی طرف، ہن باقی میری طرف رہن دیو. حضرات توجہ ہوے، بڑی قابل غور. اللہ اکبر کبیرہ. میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر حضور غلاماں دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر حضور احد دے اندر ذکر قرآن دے اندر حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر حضرات میرے نبی سفر دے اندر ذکر قرآن دے اندر حضور عبادت دے اندر ذکر قرآن دے اندر حضور قیام دے اندر ذکر قرآن دے اندر حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر حضور سجود دے اندر ذکر قرآن دے اندر حضور سفر دے اندر ذکر قرآن دے اندر حضور حضر دے اندر ذکر قرآن دے اندر حضور پہاڑ دے اوتے ذکر قرآن دے اندر حضور غار دے اندر ذکر قرآن دے اندر میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر علم نشرح دا سینہ تے ذکر قرآن دے اندر حامیم دے کنڈل تے ذکر قرآن دے اندر یاسین دا سیرہ تے ذکر قرآن دے اندر والامرکہ دی جان تے ذکر قرآن دے اندر یاسین دے زندان تے ذکر قرآن دے اندر میرا نبی اپنیاں زلفاں نو تیل لگائے تے ذکر قرآن دے اندر حضور چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر معراج دی شب میرے نبی لا مکان دیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر سارے نبیاں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑھ کے سراپہ نور بن کے اس کائنات وچ تشریف لے آن کے اللہ ذکر قرآن دے اندر بیان فرماتا. اس پاک پکیزہ قرآن وچوں اللہ تے افضل کتاب وچوں کتاب شفا وچوں کتاب مبین وچوں کتاب لا ریب وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا وہ یہ ہے ذالک الکتاب لا ریب فی. یہ کتاب ہے جی دے اندر شک تے شبہ دی بھی گنجائش نہیں ہے. بس دعا کرو تواڈی سبحان اللہ قبول بھی ہوے منظور بھی ہوے تے قبول تے منظوری تو بعد یہ وچ ایک دعا کر چھڈو مولانا جناب صاحبزادہ عبد المصطفیٰ چشتی صاحب دا موبائل بھی واپس مل جائے تاکہ پریشانی دا خاتمہ مکمل یقینی طور تے ہو سکے. ہے یقیناً ظاہر پریشانی تے بن جاندی ہے. یہ بھی پتہ نہیں کیڑا خوش نصیب ہے جنہوں نصیب ہویا ہے. تسی محبت ملا خود رہا سبحان اللہ. حضرات توجہ ہوئے بڑی قابل غور. حضرت والا توجہ دے آ جائے. اے او قرآن جدے حرف آئے مصطفیٰ دی شان دے اندر تھوڑا جا اچھا جدے لفظ آئے مصطفیٰ دی شان دے اندر جدے جملے بنے مصطفیٰ دی شان دے اندر جڑے بندے چپنے
وہ صرف اے اپنے گریبان کے اندر جھانک کے ویکھو ساڈے کولوں کیڑی غلطی ہو گئی ہے. مولوی صاحب کسے ووٹ پان دی گل تے کروا نہیں رہے, صرف کہہ رہے نے آکھو سبحان اللہ. جے منہ چوں نہ نکلے تے پھر گریبان چ ویکھو کیڑی غلطی ہو گئی ہے. اللہ نے میرے کولوں اے بھی توفیق چھین لئی ہے کہ میں سبحان اللہ اے او دا ذات دا ذکر بھی او دیاں صفات نہیں بیان کر سکیا. کوئی ایسی خطا ہو گئی ہے, بندہ اپنی مرضی نال بول نہیں سکدا, بول ہی سکدا ہے جدی زبان نو اللہ پسند کرے او دے کولوں اپنی تے اپنے محبوب دی تعریف کرا لیندا ہے. حضرات جدے جملے بنے مصطفیٰ دی شان دے اندر, حضرات جدی آیات بینات بنیاں مصطفیٰ دی شان دے اندر, جدیاں شداں بنیاں مصطفیٰ دی شان دے اندر, جدیاں مداں بنیاں مصطفیٰ دی شان دے اندر, جدے رکوع بنے مصطفیٰ دی شان دے اندر, جدے ربع بنے مصطفیٰ دی شان دے اندر, جدے ثلاثے بنے مصطفیٰ دی شان دے اندر, جدہ سپارہ بنیا مصطفیٰ دی شان دے اندر, تری سپارے آئے مصطفیٰ دی شان دے اندر, جدیاں شداں آئیاں مصطفیٰ دی شان دے اندر, جدیاں مداں آئیاں مصطفیٰ دی شان دے اندر, جدیاں زیرہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر, جدیاں صبرہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر. حضرات رومی کشمیر کھڑی دے تاجدار میاں محمد بخش علیہ رحمٰن نے بڑے کمال دی گل کر گیا کیا ہے. آپ نے شداں مداں اے زیرہ زبیرہ اے سب شانی نبی آیا لوگا خبر نہ کائی اتخاصا رمضان پایا. آج جڑے لوگ لفظ نبی دا ترجمہ نہیں ازے تک کر سکے, لبادہ اسلام نہ ضرور ہو رہے ہیں, ہر سال قربانی دیاں کھلنا ضرور لے لیندے نے, رمضان وچ زکات ضرور کھچ لیندے نے, سنی دین والے نے, سنی دے ہوندے نے, سنی بھڑا ہوندے نے, کھلاں بھی سنیاں دیاں لے جاندے نے, جڑا سارا سال وہ آندے رہندے نے اللہ تو علاوہ کسے کو مدد نہ منگو تے کسے دے وسیلے دے قائل نہ بنو, او بندے سنیاں کو کھلاں لے جاندے نے, سنی دے چھڑ دے نے چپ کر کے. ایک واحد سنی طبقہ ہے جڑا سارے انو پرموٹ کردا ہے, نہیں کردا تے اپنے علماء نو نہیں کردا. اے افسوس قیامت دیاں دیواراں تک اس قوم تے رہنا ہے. اے یاد رکھیا جائے اہل سنتی او نجات والی جماعت ہے جنہوں سرکار نے آپ فرمایا ہے. توجہ ہوئے جڑے لوگ لفظ نبی دا ترجمہ نہیں کر سکے انہوں نے قرآن تے مصطفیٰ دی ترجمانی کتھوں کرنی ہے. وہ قرآن تے فرمان دی ترجمانی وہی کر سکتا ہے جدے اندر عشق دا بوٹا لگا ہویا ہے. باقی تو بس فارمیلٹی ہے. علامہ ڈاکٹر راغب نعیمی صاحب دی گفتگو جڑی ہے وہ تہاڈی سمجھ تو سارے تو باہر سی, لیکن وہ یقیناً ایسی گفتگو جڑی ہے وہ ہائی لیول دی گفتگو سی اور انہوں سمجھن والے وچوں کوئی سن. انہاں گلاں نو سمجھو بڑی ضرورت ہے اس دور دے اندر. لیکن رسول اللہ دی ترجمانی, سرکار دے فرمان دی ترجمانی, قرآن دی ترجمانی اج تک صحیح معنیاں چ انہاں ہی کیتی ہے جڑے صدیقین نو بھی ماندے نے, شہداء نو بھی ماندے نے, اولیاء کاملین نو بھی ماندے نے. الحمدللہ. اور اے بدبختاں نو کی لگے انہاں دا نظریہ, انہاں دا ماٹو, انہاں دا سلسلہ کچھ ہو رہے. کھڑی دے تاجدار نے اے دے بھی بڑی پیاری گل کیتی ہے, جے سبحان اللہ پڑھو تو میں پڑھ دیاں. کھڑی دے تاجدار نے کی جان او قدر نبی دا اے کی جان
قدر نبی دا اے دنیا دار کمی انہیں کی جان اے قدر نبی دا اے نجدی ملا کمی انہیں او قدر نبی دا اے سنی جان میرے علیہ بیٹھے آجے ایک قدر نبی دا اے سنی جان اے صاف جنا دے سینے مل گیا تحقیق نعرہ تحقیق گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر کی جان او قدر نبی دا کی جان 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 کی جان اے قدر نبی دا اے نجدی ملا خمی انہیں او قدر نبی دا جانن والے او سونگے مدینے ادھر تواڈے داتا صاحب دی نگری چ بھی ایک صوفی ٹائپ نعت خان رہندا سی ہن تے بڑے عجیب قسم دے نعت خان نا عجیب قسم دا ماحول حضور خطیب الاسلام پیر سید شبیر حسین شاہ صاحب رحمت الرحمان اللہ انہاں دے مزار تے رحمتاں برکتاں دا نزول فرمائے آندے سن ساڈے سٹیجاں تے مذہبی مجرا ہون لگ پیا ہے انہاں تے سارا نہیں ویکھیا اساں سارا ویکھیا ہے اپنی اکھاں نال ویکھیا ہے اسی گل کریے تے پھر بندے آندے نے ویکھو جی مولویاں نو ساڑا ہے او ساڈی جُتی نو وی ساڑا نہیں او تہاڈا ساڈے گلے وی تہاڈے نالوں چنگے ساڈیاں صورتاں وی تہاڈے نالوں چنگیاں او ساڈا انداز وی تہاڈے نالوں چنگا ساڈا دابا وی تہاڈے نالوں بہت چنگا اور ساڈا ٹور ٹپا تے مکان تے رہن سہن تے کھان پین بھی تہاڈے نالوں چنگا اسی صرف مائیہ نہیں پڑھ دے نالے قرآن پڑھنے ہیں نالے مصطفیٰ دا فرمان پہ پڑھنے ہیں ایتھے کہ صوفی ٹائپ نعت خان سی اعظم چشتی سبحان اللہ جے کہہ سکتے ہو تے آرام نال کہہ چھڈو سبحان اللہ انہیں بھی بڑے کمال دی گل کی تھی انہیں کہا تو جے میرا محبوب بن ڈیٹھا جنو ویخ کے او چن شرما اوے سیر کرن نو سارا گلشن سی
نوا ابے تے جتھے رکھے او قدم زمین تے اتھو دھرتی لفدی جہاں ابے تے جیو رکھے ہاتھ نال پھلاں دے ہاتھ پھلاں تو ود ود جا ابے جیو کھولے والزلفاں دے تے راہی راہ بھول جا ابے حسن نبی دا جدی چالی چلی نہ جہاں ابے آدم ایڈا سونا ماہی کتے ہو رہی نظری اگر اس دور میں آزم چشتی ہوندا نا تو دور حاضر دے ناد خانہ نو ویکھ کے ویکھ کے روندا ویکھ کے روندا ویکھ کے روندا ہنداؤ کی آگے نے ہوئے یا اللہ اے کیڑی مخلوق ہے کنج دا لباس ہے کنج دا ماحول ہے کنج دے سنن والے نے کنج دے سنان والے نے ہیں ہائے انہیں آکھیا یا اعظم ایڈا سونا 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 او سونا اعظم ایڈا سونا ماہی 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 او میرا ماہی اعظم ایڈا سونا ماہی کت ہو رہی نظر نہ آوے حضور دی نسل بیٹھی ہے میں اگے بھی ایک دفعہ پیر سید بلال حسین شاہ صاحب دی زیارت کی تھی علامہ صاحبزادہ پیر سید ارشد حسین شاہ صاحب کرتے تھی دامت برکاتہم القدسیہ دے حکم تے آیا تھا میں ویکھ کے آنا پیا اور نبی دی آل دے شہزادے ایڈے سونے نے جاؤ سنیو تانوں جعفر قریشی راتی خواب چ لبے تے صبح تسی اٹھو تے اگو تانوں پھر عمران خان لبے اور باقی بندے اچھی آکو سبحان اللہ اور تسی سبحان اللہ چپ رہو باقی بندے سارے علماء بولو ذرا سبحان اللہ امام محمد نو ویکھ کے اور لوگ آندے سن عیسائی آندے سن جنہاں دا چھوٹا محمد ایڈا سونا ہے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ دے شاگرد سن امام محمد انہوں نے ویکھیا او جنہاں دا چھوٹا محمد ایڈا سونا ہے انہوں دا بڑا محمد کڈا کو سونا ہونا ہے میں نا اس دور وچ امام محمد سن اج دی صدات حسبی نسبی قصبی سیدہ نو آ کے ویکھو ایک سونا مائی نہیں گجرا والے دا
یہ سچا سید ہے، کیا بات ہے، یہ سچے سید بیٹھے بہت اعلیٰ، ہیں۔ ہاں یہ سچے سید بیٹھے، سن 47 دے سید نہیں، ہاں یہ سچے سید بیٹھے۔ جس نبی دی آل دے شہزادے ایڈے سونے نے ہیں، جناب عباس دا حسن سبحان اللہ، ہیں، جناب زین العابدین دا حسن، جناب مولا حسن دا حسن، جناب مولا حسین دا حسن، جناب مولا مرتضیٰ دا حسن، تو پھر مصطفیٰ دا حسن۔ اما عائشہ صدیقہ کائنات آندیاں نے سونیا مصر دیاں یا عورتاں یوسف علیہ السلام نو ویکھیا، بجائے سیب کٹن دے سبزی کٹن دے انہاں اپنے ہاتھ کٹ لے۔ سونیا جے مصر دیاں عورتاں میرے محمد نو ویکھ لیندیاں، اپنے دل کٹن دے مجبور ہو جا۔ ساؤنڈ بہت اچھا ہے، اللہ برکت دے۔ آخری خوراک نہیں دینی، میں تال باجے تو بغیر ہی سیکھ گیا ہاں الحمدللہ، آخری خوراک نہیں دینی۔ حضرات توجہ ہوئے، یہ بھی سیدان دا فیض ہے۔ حضور دا حسن و جمال بیان کریں کہ لہذا موضوع بڑا طویل موضوع جانا، تو میں عرض پہ کرنا تھا امام محمد، اتنا حسن، اللہ اکبر۔ لوگ ویندے سن تے شش کر اٹھتے سن، کیا کہنے، کیا بات، اپنے تے اپنے بیگانے بھی کھلو کے جو ویندے سن ہیں۔ اور جنہ امام محمد نو ویکھیا ہے وہ رج گئے، تے جنہ ویکھیا ہی حضور نو ہوئے، تھوڑا جا اچھا ہور کہہ چھڑو سبحان اللہ۔ عاشقاں دے سلطان سلطان العارفین سلطان باہو نے بڑے کمال دی گل کی تھی، آبند نے تن میرا چشی مانگو وے تے میں مرشد ویکھنا رہ جا لولو دے مڈ لکھی چشمے ایک کھولا ایک جان ہوں اتنا جٹیا سب رنایا وے اور کدے ول بہجان مرشد دا دیدار با مرشد دا دیدار با۔ وہ سارے پڑھو درا جنہیں جوان بیٹھے ہو زور لاؤ، علماء نو میں تنگ نہیں کردا، بزرگاں نو تنگ نہیں کردا، علماء بزرگ اپنی مرضی نال پڑھو، جوان میری مرضی نال پڑھو، ذرا زور لا کے آکھو مرشد دا دیدار با مرشد دا دیدار با مرشد دا دیدار با امن لکھ کروڑا جان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری۔ اور پھر ذرا واپس چلیے، ذالک الکتاب، یہ وہ کتاب ہے جس اندر شک دے شبے دی بھی گنجائش ہے۔ یہ تو قرآن ہے نا، اندر ایک فرمان بھی پڑھا، سارے سبحان اللہ پڑھو تو میں پھر حدیث مبارکہ پڑھا۔ اے سارے علماء بیٹھے نے میرے نال افضل نے، میں انہاں دا نوکر ہاں، خادم ہاں، غلام ہاں، اے مینوں کہنا چشتی اٹھ ساڈیاں جُتیاں سیدھیاں کر کے ساڈی پیری پوا، تے میں پھر بھی انہاں دا نوکر ہاں،
یہ سعادت سمجھاں گا او دی وجہ دنیا داراں نوں نہیں پتہ انہاں دا مقام کی مینوں پوچھو میں کتاباں وچ پڑھیا ہے حضور نے فرمایا جن نے میرے دین دی عالم دی قدر کیتی گویا اس نے میں محمد دی قدر کی اللہ اکبر کبیر میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ حضور فرماندے نے تواڈے وچوں بہتر ہوے جیڑا قرآن سکھے تے قرآن سکھائے قرآن سکھن والا بھی بہتر ہے قرآن سکھان والا بھی بہتر ہے اے نہیں آکھیا جیدی کوٹھی اچھی ہو بہتر ہے اے نہیں آکھیا جیدہ مکان بڑا ہے بنگلے دی صورت ویچے او بہتر ہے اے نہیں آکھیا جیدی جنابے والا دنیا تے بلے بلے بڑی ہے او بہتر ہے اے بھی نہیں آکھیا جیدی اولاد بڑی ہے او بہتر ہے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ اے لوکاں سن لو تواڈے وچوں بہتر ہووے جڑا قرآن سکھے تے نالے قرآن سکھائے اج دین دے طالب علم اس ادارے دے اندر قرآن حفظ کر رہے نہیں درسیات پڑھ رہے نہیں حضرات گرامی انہاں دا بڑا مرتبہ مقام ہے میرے کریم نبی نے فرمایا ہے جدو دین دا طالب علم گھروں نکلدا ہے انہاں دے پیراں دے تھلے فرشتے اپنے پر وچھا لیندے نے اگلے دن ایک بندے میں فون کیتا فون کر کے پوچھا چشتی صاحب اے جڑا سکول اسی پڑھن جانے ہیں انہاں دے پیراں دے تھلے نہیں میں کہا نہیں میں کہا نہیں میں کہا یہ گل انہاں دی ہوئی ہے جڑے قرآن سکھن جاندے نے تے قرآن سکھان جاندے نے ہن طالب علم تے بولن دے نے جڑے بندے نے انہاں نوں ٹینشن ہو گئی کہ اتنے تے مولویاں دی تعریف ہے اسی سبحان اللہ کیوں آکھیے علماء نال جاری لا لو دنیا بھی بہتر ہو جائے گی قبر بھی بہتر ہو جائے گی حشر بھی بہتر ہو جائے گی میں ایک دو گل صرف تواڈے نال ہور کرنی ہے تو گفتگو میں سمیٹ دینی ہے بس قلوبی شریف دے اندر روایت موجود ہے میں ایسے زمن دے اندر ایتھے گل کر چلنا علماء دے والے نال درسیات دی کتاب ہے نا قلوبی شریف او دے اندر موجود ہے سرکار صحابہ دے اجتماع وچ بیٹھے سن میری سرکار نے فرمایا صحابہ قیامت والے دن ایک بندے دیاں نیکیاں تے بدیاں تلن گیاں او دے نامہ اعمال دے اندر گناہاں دا انبار ہونا ہے نیکی بالکل معمولی ہونی ہے فیصلہ ہو جانے نو جہنم چ لے جاؤ اللہ اکبر کبیرہ فیصلہ ہو جائے گا وہ لے کے جا رہے ہوں گے اللہ فرمائے گا جبریل فرشتیاں نو کہہ رک جاؤ تے میرے اس بندے نو بھی روکو حضور فرماندے نے قیامت والے دن پھر جبریل آکھے گا رک جاؤ ملائکہ رک جان گے اس بندے نو روکو رک جائے گا جبریل عرض کرے گا یا اللہ روک لے اے حکم ہوئے حضور فرماندے نے اللہ قیامت والے دن فرمائے گا جبریل میرے اس بندے نو پوچھنے زندگی دے اندر کسی عالم دین دے دسترخوان تے بہ کے کھانا کھادا جے نے کھانا کھادا میں جہنم وچ نہیں گھلاں گا میں جنت عطا فرما دیاں گا جے کسی عالم دین دے دسترخوان دے بہ کے نے کھانا کھادا ہے میں جہنم چ نہیں گلاں گا کتھے گلاں گا جنت چ جبریل پوچھے گا کسی عالم دین دے دسترخوان دے بہ گئی کھانا تناول کیتا ہی آکھے گا نہیں میں کسی عالم دین دے دسترخوان دے بہ کے کھانا نہیں کھاتا اے مولا اینے کسے عالم دین دے دسترخوان دے بہ کے کھانا تناول نہیں کیتا مولا ان کی حکم ہے اللہ فرمائے گا جبریل اینو پوچھ اینے کسی عالم دین دے نال مصافحہ لیا ہوئے سلام لیا ہوئے ملیا ہوئے مصافحہ کیتا ہوئے جے اینے مصافحہ کیتا ہے میں جہنم چ نہیں گلاں گا میں جنت عطا فرما دیاں گا
جنت چ کلاں گا۔ جبریل پوچھے گا کسی عالم دین نال مسافہ لیا ہی؟ آکھے گا نہیں، میں کسی عالم دین نال مسافہ نہیں لیا۔ ایتھے ہن لوگ کمیٹیاں دے ممبر انہاں دا عجیب نظام ہے، اللہ تعالیٰ انہاں نوں بھی سمجھن دی توفیق عطا فرمائے۔ اے علماء دے ٹیسٹ لے رہے ہوندے نے، ٹیسٹ، سبحان اللہ، صحیح گل ہے، حقیقت کہہ رہے ہیں۔ جنوں محلے چ کوئی چنگا نہیں نہ جاندا وہ مسجد دی کمیٹی دا ممبر بن جاندا ہے، یا جڑا لٹائر ہو جائے فوج وچوں پولیس وچوں سجے کھبے جدھروں مرضی، او آندا میں بس ہن ایتھے ممبر ہی بننا ہے۔ توجہ ہوئے بس تہاڈی، ایدے تے باز کرے 35-36 گھنٹے دی وکری تقریر ہے۔ ایدے وچ نقیب صاحب نے گل کیتی سی حکمت دی گل، ایدے اندر بہت زیادہ حکمت بیان کراں، بڑا طویل موضوع ہو جانا ہے، لیکن توجہ دیا جے۔ اللہ فرمائے گا جبریل انہوں پوچھ انہیں کسی عالم دین نال مسافہ لیا ہے؟ وہ آکھے گا نہیں، میں کسی عالم دین نال مسافہ بھی نہیں لیا۔ اے مولا انہیں کسی عالم دین نال مسافہ نہیں کیتا، اللہ انہیں جہنم بل کر دئیے۔ اللہ فرمائے گا جبریل نہیں، اس میرے بندے نو پوچھو ایک کدی میرے کسی عالم دین دے، عالم دین دے، عالم دین دے میرے لفظ اول توجہ کریا جی۔ اللہ فرمائے گا پر روزے قیامت اے جبریل اینو پوچھ اے کسی عالم دین دے مکان تے اکاں دی لنگے آئے میں جنت عطا فرما دیاں گا۔ جبریل پوچھے گا کسی عالم دین دے مکان دے اگوں دی لنگے آئے، جبریل پوچھے گا کسی عالم دین دے مکان دے اگوں دی لنگے آئے، آکھے گا نہیں میں کسی عالم دین نو جان دائی نہیں، منو خباری نہیں، منو پتہ ہی نہیں، نہ کسی دے دسترخوان تے بیٹھ کے کھانا تناول کیتا ہے، نہ کسی عالم دین نال مسافہ لیا ہے، نہ کسی عالم دین دے حضرات مکان دی اگو آکھے گا لنگیاں۔ اللہ فرمائے گا جبریل ایک گل ہور پوچھ جی مولا ان کی ہی پوچھنا ہے۔ اللہ فرمائے گا اے جبریل نو پوچھ ان کسی عالم دین دے یار دے نال دوست دے نالی مسافہ لیا ہوئے میں جہنم چ نہیں گلاں گا، میں جنت عطا فرما دیاں گا۔ عالم دین دے یار نالی مسافہ لیا ہوئے، سلام کیتا ہوئے، محلے وچوں کوئی بندہ علماء دی خدمت کرن لگ پوے نہ کرن، قریب ہو کے بہ جائے، مولوی صاحب دے نال ہو کے بہ جائے، کمیٹی دے بندیاں نو گش پہ جاندا ہے اے محلے دا بندہ مولوی صاحب دے نال یاری لان لگے نے۔ اب میں کہا یاری لان لگے نے، دین سکھا رہے نے، قرآن پڑھا رہے نے، سمجھا رہے نے، جڑی تیرے ذہن چ غلط فہمی نا رشتے دی وہ کٹ دے۔ جے کوئی علماء دے قریب ہو جائے تو کئی کمیٹی دے بندیاں نو ٹینشن ہو جاندی ہے، پریشانی ہو جاندی ہے۔ ہاں اے علماء نال محبت بڑھاؤ۔ اے ساڈے مدرسے دے بچے نے نا، ایڑے تھے پڑھ دے نے جامعہ فاطمیہ چ، اللہ انہاں نوں سلامت رکھے۔ ایک کئی منوں نہیں پتا تواڈے علاقے دا ایتھے ماحول کی ہے، میں ایک جرنل گل کرن لگا، میں کہڑا ایک محلے دا خطیب ہاں، لیکن توجہ ہوئے چشتی صاحب وہ مدرسے دے بچے انہی شرارتاں کر دے نے، یہ دین پڑھن آئے نے، یہ مسجد تھے کھیڑ دے نے پہ، کود رہے نے، بھج دے نے پہ۔ میں کہنا دا گھر بھی یہی ہے، انہاں دا ادارہ بھی یہی ہے، انہاں دی گراؤنڈ بھی یہی ہے، انہیں ایتھے ہی پڑھنا ہے، ایتھے ہی پھلنا ہے۔
ایتھے ہی پروان چڑھنا ہے، ایتھے ہی ممبر تے بیٹھ کے واز بھی کرنا ہے۔ میں کہ تیرا پتر روزانہ کندھاں ٹپے، موبائلاں تے یاریاں لائے، کدی کتلے ڈیٹ پائے کتلے پائے، راتی 3 بجے بھی آئے تے تو گھر سلائیں۔ جڑے قرآن پڑھ کے 10 منٹ کھیڈ لین تینوں برداشت نہیں ہوندا۔ امام مالک رضی اللہ تعالیٰ مسجد نبوی شریف 2 محراب نے، ایک محراب النبی صلی اللہ علیہ وسلم، ایک محراب امام مالک دا، اتنے بہ کے حدیث رسول پڑھا رہے سن۔ پڑھاندیاں ایک ساتھی آیا، مدینہ شریف دا بندہ آیا، کہنے لگا امام صاحب نو ایک جنازہ ہون لگے ہیں جے مہربانی فرماؤ تے کلاس تھوڑی دیر لی بند کرو تے بعد وچ تسی پھر کلاس لا لیا جے۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ وہ کہہ کے چلا گیا، جنازہ ہون لگے بس لے کے آئے ہو نہیں، وہ چلا گیا۔ امام صاحب نے مدینے دے لوگوں کو پوچھا کون فوت ہویا ہے؟ انہوں نے کہا جی یہ بہت بڑا بدکار سی، زانی سی، شرابی سی، عیاش، مکار، لو چل فنگا، ہر عیب دے اندر موجود سی۔ امام مالک کہتے ہیں اچھا انہیاں کتائیاں دا مالک ہے، میں تیدہ جنازہ نہیں پڑھنا۔ کتاب بند کی تھی، آپ نے فرمایا چلو جنازے تو بعد دوبارہ کلاس لگے گی، جاؤ۔ شاگرد اٹھ گئے، آپ نے محراب دے اندر ٹیک لگا لے، ٹیک لگی، تھوڑی دیر تو بعد اکھ بھی لگ گئی، اکھ لگی پھر لگ گئی، اکھ لگی تو لگ گئی، حضور دا دیدار نصیب ہویا، حضور دا دیدار نصیب ہویا۔ دعا کرو ساڑیاں راتاں جاگن دا مول بھی پہ جائے، سفران دا مول پہ جائے، کدلے حجابات اٹھیں، دیدار نصیب ہو گئی۔ اسی تے انتظاری وچ کرم کی نظر غم پر خدا را یا رسول اللہ، کرم کی ایک نظر غم پر خدا را یا رسول اللہ، کرم کی نظر غم پر خدا را یا رسول اللہ۔ سارے بابا سے بلند اندادی الفاظ بلند کر کے کہہ لو، کرم کی نظر غم پر خدا را یا رسول اللہ، کرم کی نظر غم پر خدا را یا رسول اللہ، میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ، میں تمہارا، سارے پڑھو، میں تمہارا، تمہارا یا رسول اللہ، کرم کی کرم کی کرم کی نظر غم پر خدا را یا رسول اللہ، کرم کی نظر غم پر خدا را یا رسول اللہ، میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ۔ بڑے
ایسے چند اخبار بیٹھے نہیں، روحانی شخصیات سادات گرام سید بلال حسین شاہ صاحب، پیر سید جناب ارشد شاہ صاحب کردے دی، حضرت صاحبزادہ پیر محمد صدیق صاحب، دیگر علماء روحانی شخصیات تشریف فرمانے، تسی بھی اپنی عقیدت اظہار کر لو، زور لا کے کہہ لو میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ۔ نہیں تے کوٹ مٹھن دے تاجدار نو پوچھ لو، رات اج بھی 12 تو ٹپ چکی ہے، اے دنیا والیو کوٹ مٹھن دا تاجدار رات بہ گئی مدینے ور منہ کر کے آندا سونیا ویکھ لے ساری دنیا سکھ نال ستی، میں اٹھ جاگا بخت جے میرے چنگے غامر کیوں روما، میں اپنے اباگا اج اجڑی چوک وسا دے میری، اج موڑ میرے ولواگا سفنے وچ ایک وار جاوے ساری عمر نہ جاگا، آوے مہی تینوں اللہ لے آئے، ہن مدتاں ہویاں بڑیاں ہجر تیرے وچ اکھیاں روویں، جویں سامن مہدیاں کنیاں انہاں اکھیاں رونا اس دن سکھیا جد واقف تیڑیاں بنیاں غلام فریدہ رونا اس دن مکسی جدوں بجر کفن دیاں تنیاں، میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ، میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ امام مالک دی اکھ لگ گئی، اکھ لگی، جنہاں نو سمجھ آئی ہے کہہ دے سبحان اللہ، اکھ لگی، بس چند منٹ میرا توجہ دیا جائے، اکھ لگ گئی، دیدار رسول ہویا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور نے فرمایا او مالک لوکاں دیاں گلاں تے گوائیاں سن کے کیا آئی میں جنازہ نہیں پڑھنا، لوکاں دیاں گلاں سن کے آکھے میں جنازہ نہیں پڑھنا، میرا فرمان نہیں تینوں یاد رہا جڑا بابو سلام چو داخل ہوئے باب رحمت چو باہر نکل جائے او دے اتے محمد دی شفاعت واجب ہو گئی ہے، اے تینوں یاد نہیں رہا؟ ہائے ہائے امام مالک، اگلی گل میں بہت چکراں گا، ایتھے جڑی گل سنانا چاہنا، جڑے محلے دار نے جنہاں نو مدرسیاں دے بچے شرارتی دسدے نے، انہاں نے انہاں دیاں شرارتاں یاد آ گئیاں نے، اے نہیں یاد رہا حضور نے فرمایا انہاں دے پیراں دے تھلے فرشتیاں نے پر بچھائے، اے نہیں یاد رہا انہاں نو، اے نہیں خبر رہی؟ تیرا پتر ساری دن بازار وچ پونڈی کرے، عیاشی کرے، مکاری کرے، اریانی فاشی دا اڈا قائم کر چھڈے، بدبختی دیاں علامتاں لے کے گھر آئے، تو آنا چلو کوئی گل نہیں سمجھا لینے ٹھیک ہو جاندہ ہے، چند کڑیاں بچیاں دا کھیڑنا تو کودنا تینوں برداشت نہیں ہوندہ، تینوں سرکار دا فرمان یاد نہیں، انہاں دے پیران دے تھلے فرشتیاں نے پر بچھائے۔ امام مالک آنہاں جدو اکھ کھلی تے جنازہ ہو چکے آسی، آنہاں نے جنازہ ہو چکے آسی، چار پائی لے کے جا رہے سن، آنہاں نے میں فٹافٹ اٹھے آتے تیزی نال جا کے چار پائی نو کندہ دیتا، کندہ دے کے لے گئے جنت البقیع، آنہاں نے انہیں تک دفنان لے گئے تے میں رستے چ ایک مقام تے کھلو گیا، کیڑا مقام سی؟ حضرت مخدومہ کائنات دے میزار تے آئے جناب سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاضلہ
ساجدہ یا الامام واللیمہ شاہدہ شاکرہ نجیرہ صدیقہ عتیقہ حافظہ قاریہ سائمہ نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا محفوظہ سمجھ کے پڑھ رہی ہیں حضرات گرامی آپ کھڑے ہو گئے آنگن میں درود و سلام پڑھن تو بعد عرضی کی تھی یا زہرا آج میں ایک جنتی دا جنازہ نہیں پڑھ سکیا حضور نے منو خواب دی عالم چ دیدار کرا کے توجہ دلائی ہے میں تواڈے قدماں چ کھلو کے تواڈے بابے کولوں معافی پیا مانگنا وا اللہ اکبر کبیرہ مخدومہ کائنات امام مالک نو پتہ سی ایتھے کھلو کے واسطہ دیتا سہارا لیا زہرا دے بابے نے راضی ہو جانا ہے تو میں اسے خیال نو اپنے انداز وچ بیان کرنا چاہنا امام مالک دا وجدان اپنے وجدان دے نال حضرات گرامی اپنے الفاظوں میں چنج بیان کرنا کہ گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے ایک کوئی تعارف میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں تو ساری تقریر چ نہیں آکھیا زور لاؤ بالکل نہیں آکھیا ہاتھ چکو میں تو نہیں آکھیا ہون جڑا ہے وے تیرے زہرا دا غلام جڑا خادم ہے او ہاتھ چکے جڑا مسیح دا خازن ہے ہاتھ تھلے رکھے جڑا مسیح دا ناظم ہے ہاتھ تھلے رکھے جڑا مسجد دا صدر ہے ہاتھ تھلے رکھے جڑا دنیا تے چودھری بنے ہے ہاتھ تھلے رکھے جڑا تیرے زہرا دا کمی بنے ہے او ذرا اپنا ہاتھ تھوڑا جیا چکے نظر آن والا چکے نظر آن اے نہیں آندا پورا چکو نظر آن والا چک لو ہاتھ لہرا لو تے لہرا کے کہہ دے وہ میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں سارے کہہ لو میں گدائے در زہرا جنہ بندیاں دے ہاتھ تھک گئے نہیں تھلے رکھیا جی جنہ دے ہتھاں وچ فالج آ گیا او بھی نہ چکیا جی جڑے سمجھ دے ہو اساں 3-4 منٹ ہاتھ چکے صبح مر جانا ہے او بھی نہ چکیا جی جڑا پیر سید بلال حسین شاہ صاحب نو دکھلاوے دی حاضری دین آیا ہے او بھی نہ ہاتھ چکے تے جڑا تیرے زہرا دا کمی بن گئے پیر سید طالب حسین شاہ صاحب دے عرس تے آیا ہے او ذرا لہرا کے کہہ دے میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں جامعہ نعیمیہ دے طلباء دی میں زیارت کر رہی ہوں چہرے نظر آ رہے ہیں ہاتھ بھی مینوں تھوڑے تھوڑے ہن ماشاءاللہ پورے نظر آ رہے ہیں میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے ایک کوئی تعارف میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا بند قبر میں بھی
بند قبر میں بھی یہ نعرہ میرا وسیلہ ہے، بند قبر میں بھی یہ نعرہ میرا وسیلہ ہے، کیڑا نعرہ؟ میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں، بتانا لوگوں ہاں عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں دیکھنا غیر کی باتوں۔ حضرات گرامی، اللہ تعالیٰ میری توڑی سارے دی حاضری قبول فرمائے، اللہ تعالیٰ سلامت رکھے۔ اس مدرسے واسطے میں کی دعا کرنی ہے، سادات دا فیضان بڑا آ رہا ہے، میں بھی اس فیضان میں عرض کرانگا، یا اللہ اس مدرسے دے معاونین دوں جدو برکتاں دے میں ساڑھی حاضری قبول کر کے سانوں بھی برکت عطا فرمائی۔ اے دے جتنے معاونین نے اللہ اکبر سبحان اللہ، خان صاحب بڑی محبت والے ہیں اور بڑی چاہت والے ہیں، اللہ تعالیٰ ان کو سلامت رکھے۔ اور مجھے پتہ چلا ہے آج ہی کہ یہ علماء سے بڑی محبت فرماتے ہیں، اور اللہ کریم ان کو دارین کی نعمتیں عطا فرمائے، برکتیں عطا فرمائے، اور جو انہوں نے ابھی مسنی شریف کے ساتھ ان کی جو محبت وابستہ ہے، یہ بھی نجات کے لیے بڑا کچھ ہے، بڑا کچھ ہے۔ اس کے اوپر بات پھر کبھی کریں گے، اشعار پڑھیں گے۔ اللہ عمل کی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ۔